ایہہ جی لیکا کیوں ماریا ایہنے؟ چپ کر، اگ لگ جانی اے، عمل دے وچ بولیا۔ ایہہ ہن میں کڑوا کھا چھڈیا۔ کڑوا؟ ہاں۔ ہلا ایہہ تساں ہن ایتھے ہی بہنا اے۔ ایہہ کڑے دا۔ تساں ہن مینوں ازمایا اے نا۔ ہاں۔ مینوں ویکھیا ای نا کہ بابا کرماں والا یا کڑما اے۔ تسی ایتھے بہو۔ اچھا۔ تسی آہندے ہو نا ساڈا کم نہیں لگدا۔ ہاں۔ ایتھے بیٹھے بندے تہانوں لے کے جاسن وی ہور بھجو کم تے۔ اے جان بابا، توں آپ کی کم کرے نا؟ میں ایہو ہی کم کرنا۔ آ لیکے چھک لینا۔ ہاں، لیکاں چھک۔ نہیں، ہن لیکیاں دا کم مینوں چا سکھا۔ مڑ تینوں سکھاؤساں، پر توں ویکھ تے لا۔ چنگا لا، میں تینوں استاد سدیساں۔ توں چگل نہیں چگل نہیں سدیندا۔ چلو، تینوں چگل، توں مینوں چھڈ۔ کم آلوں ساڈا ہن لیکا چھکی گیا۔ اے کم آلوں تہاڈے کول ایتھے بندے خود ہوسی۔ ٹھیک اے۔ اور بھجو کم۔ نہیں، لیکے چ۔ پہلے ایہہ تاں مینوں ازما، مڑ میرا شاگرد بنیں۔ ٹھیک اے جی، ٹھیک اے۔ اسی مٹھیائی تے چونہہ پیرا لے کے آمساں گے، ساڈا کم لگ جاوے۔ او، چگا نا، لکا کے دیونا چا پیراں نوں۔ توں کتے دا گلورا ہی پھڑ لیساں گے۔ اونوں کیہڑا؟ چلو ٹھیک اے، میں آمدا پیا۔ ٹھیک اے۔ مینوں تاں تھوڑا جیہا کم اے۔ ٹھیک اے۔ بندہ مینوں سدیا۔ تے تسی ایتھے ہی تھوڑا نہ کدی لما کاٹ لویں، جو کی آویں پر۔ ایہہ کڑا تاں سندے۔ اگے جاندا پیا۔ ایہہ کڑا تاں سندے آسے، ایہہ کی سدیا اس؟ موئے، اللہ دیاں رمکاں ٹھانیاں۔ ہیں؟ جتھے تینوں ویکھی جاواں، ادھ حسن دی میں سیتی جاواں۔ اوہ، اوہ۔ او میرے تھاں دی اتے پیر چا دتے، اتے پیر چا دتے۔ تیرے اتے پیر ساڈے کڑوے دے اتے تاں پیر دے چھڈیا۔ کڑوا۔ توں ایہناں چوں اکھیاں لگیاں ہوئیاں نیں کہ کوئی نہ؟ تے میں تاں تیریاں اکھیں پچھوں لگیاں ہوئیاں کہ اگوں؟ تہاڈیاں پچھوں لدیاں ہوئیاں ہوسن، ساڈیاں اکھیں ادوں ہی لدیاں ہوئیاں ہوندیاں۔ تے مڑ میں کیا کیوں نوں؟ پچھاں ہو تے دل تر تھوڑی۔ میں بہوں ڈاڈھا ہاں، تینوں۔ ہاں، بہوں ڈاڈھا اے۔ کتنا توں ڈاڈھا اے؟ اینوں ہن توں ہتھ لا۔ توں ساواں رومال نہ کیتا ہوندا۔ ہاں۔ مون تے میں۔ اے، آ رومال۔ رومال لے کے نس جا۔ آ رومال لے کے نس جا۔ نس جاوے رومال لے۔ کڑا ترٹ جاسی گیا۔ اچھا، ہن چھڈو انہاں دلاں نوں، چدلاں نہ مارو۔ اے دسو بھئی ایتھے کیوں بیٹھے ہو؟ کڑا پایا ہویا۔ میرے پیو دی بھوئیں۔ او یار، مینوں مزدوراں دی تلاش اے تے میں تاں پیا پچھدا۔ آئے مزدوری کر لیندے ای، ہاں۔ کہ ایویں کر لیندے ای۔ میں نال جاتا۔ تے توں تے رہنا؟ میں نال جانا جیویں ٹھیکیدار جانا۔ اے سمجھیندا ہوندا، توں ٹھیکیدار ایں۔ اک تے کپڑے انا پائی نہیں منہ وچ۔ اے واجو سیاݨا اے۔ واج اے دے۔ چلو، تسی ترو تو ہی۔ جیویں توں آکھیا نا، توں آکھے نا، تہاڈے گھر وگ جاویے، اسی تاں وی مننا اے، سانوں کدے کم تے لا۔ جیہڑی تیری پوزیشن بنی کھلی اے نا، تے توں جتنے ہتھ مجبور ایں، توں مینوں اے وی آکھن والا ایں بھئی میرے گھر آ جا تے پیسے سانوں دے۔ جیہڑی تیری حالات ہوئی کھلی۔ گھر دے وگ جا، پیسے نہیں دے۔ کم جیہڑا آکھے نا، کریساں۔ ایتھے آ کھلو۔ ایہہ تاں معلوم ہوندا خاندانی اسا تھیا مٹھ مروڑا تے اسی وچوں ہور ہونے آں تے اتوں چٹے کپڑے پائی رکھنے آں۔ اچھا، گل انج اے۔ مٹھ مروڑا، چلم تماکو۔ بے روزگار اے، نوجوان بے روزگار اے۔ ٹینشن نہ لو۔ پیسے تساں منہ مندے لے لینے، او میں لے دیساں۔ واہ۔ ہت بندے دا بودا بناونا۔ نہ پیا اینوں۔ او لا، لا، اینی مینوں دھرو پھدی تھلا، لا پلا۔ ہور کیہڑا بودا بنا؟ اوئے ہور بندہ تینوں وی تھامنا۔ نہیں آکھاں۔ توں تاں مینوں اتھے لا پلا اینوں۔ میں آکھیا پہلا بودا بناؤ تے پیسے لو۔ تے میں پاگل ہاں بھئی میں اپنا بودا بنوانا؟ ہور میں۔ اوئے ادا بندہ جیہدا بودا بنسا، آپ ہتھ آ۔ ہاں، بڑا خوش ہو۔ یار میری ذمہ واری آ۔ علماء نہ۔ یار نہ اسی علم۔ اگوں مارے نا۔ او یار تجھ وی نہیں آندا۔ او صاحب ہتھ آ۔ میں چدا لا۔ آپ آکھ کے بودا بنواؤ۔ بھائی تیری قسم، تہاڈی، تیری قسم، تسی مرو جے میں کوڑ پیا ماراں۔ ہم نہیں، میں اج تک نہ کدی چاہ نہیں اتھے نوں ماری، پر ہاں میں وی غم آ ایویں مارنی اے جیویں اتھے ماری اے اگے۔ کتنے پیسے نیں؟ 2-2 ہزار تاں تہانوں میں لے دیساں۔ اوئے، میں جانتے آواں، ایتھے، ایتھے۔ تے اس بودا نہیں بنواونا۔ میں اک چٹا سوٹ ہور لے لینا۔ او رون بھج آؤ۔ تو نہ جاؤ۔ تے میں تہاڈے نال جاساں۔ وچوں حصہ اساں کوئی۔ او یار، تسی نہ دیوے، میں اوہدے کولوں لے لیساں۔ اساں چار پورا لے لینا۔ تسی چار پورا لے لیا۔ آؤ۔ اپنی کھیل گئی اے۔ کڑے والی سرکار آئی، چنگا۔ بابا نیاز اپنے ہوئے آئی، کدے پتہ نہیں ہن کدے اپڑ گیا۔ اے تہاڈے گھر نہ اپڑ گیا ہوئے۔ ایسا کوئی دماغ نہیں، مطلب چٹ ہویا نا، بھل کے آ گئی آں۔ کی بنیا؟ کیویں دماغ چٹ ہویا پیا ای؟ نہیں میری بھین، آ ویکھی تالا نہیں ماریا کھلتا، ویندی ہو پئی۔ ہاں، تے تالا تروڑ چھوڑ۔ نہیں، ہن نواں پرس پہلے تے لیا، ہن تروڑ چھوڑاں۔ تے چابیاں کدے نیں؟ آ دوست دے گئی ہوئی آ، مدے دانی نوں گھلے مچاون گیا، بھل گئی آں بڑی۔ ہالا۔ کال وچ اتھوں نکلی آں۔ تے توں سنا، طبیعت صحت ٹھیک ہے؟ خالی بڑی اداس رہنی آں۔ اللہ پاک خیر کرے، کیوں؟ کی کراں، گھر اچ تنگ ہی بہوں جلے۔ میرا گھر والا جاندا باہروں، تالا مار کے جاندا، نہ بندہ کسے نوں تاڑ سکدا، نہ بندہ کسے نوں گھر واڑ سکدا۔ تاڑ سکدا؟ نی موت پوی، نی بس کر، نی بس کر۔ اگر جے نا ساڈا نلکا ہویا ہی خراب، تے او جیڑا مستری میں بلایا ہی، ہاں۔ جلے او ٹھیک کر کے گیا ساڈے نلکے دی بوکی، ہاں۔ پچھوں مڑ چا تروڑی میں۔ اوئے اللہ میریا، نی کیوں اپنی عزت دے پیش پئی ونی ہے؟ میں کہیا مڑ آ ویسی، او مویا ہلتی آیا کونی، انہاں دا تلوں کداں شک ہو گیا۔ ہن کوئی سوہنا جیہا مستری لبھ دے جیڑا آ کے ساڈی بوکی ٹھیک کر جاوے، تے ہن میں آپے ٹھیک کر پہلی گل تے انہاں کماں تے لگی رہی ہوں، تے تیری بوکی ٹھیک کدا نہیں ہوون والی۔ اے روز ہی خراب ہونی ہے۔ روز ہی خراب رکھنی ہے۔ کوئی نہ کوئی آمدا رہسی، کسے نہ کسے نال ودی رہسا۔ دل ہی نہیں قسمے لگدا۔ کالا جیہا، نمونہ جیہا۔ نہیں، او جانے نہیں، او تیری عزت دے مارا کدی نہیں او سوچیا۔ کدی ویکھیا ہی اونوں، او کتنا پیار تیرے نال کریندا ہے۔ ایہو جے پیار نوں اگ لاونی ہے کہ جیڑا گھروں تالا لا کے جاندا، جیڑا کوئی آوے گھر تو گھر ہی نہیں وڑن نہیں دیندا۔ کملی، چنگا کریندا ہی نہیں او کہنو۔ ہن اودے کول جو کوئی سوانی آ کے بہوے یا او کسے سوانی نوں ملے تاں اینوں کتنی تکلیف ہوسی۔ مینوں کوئی کیڑی تکلیف ہونی، الٹا تے مینوں واہ لبھ جانی، میں اودے سامنے مڑ لے کے ودی رہساں، جے مرضی ودی تیری جڑ پٹی جاوے۔ ہاں، میں تے آنی کوئی او نہ ٹرے۔ خدا دا خوف کر لا، بس کر چھوڑ انہاں کماں۔ نہیں۔ تے ایتھے آئی بیٹھی؟ تے کی اے مڑ میں ایتھے آ گئی ہاں تاں؟ اتاں اٹھی دل سن، مبارک تھئی۔ کیڑی شے دی؟ اج دستی پساونے کم لبھ دیا۔ کم لبھ گیا؟ لبھ دیا تاں۔ واہ، کیڑی شے پساونی؟ جیڑی شے دل نہیں او لے آیا۔ پاوے لے آواں؟ کیدے؟ منجی دے؟ ایتھے آویں نا۔ منجی دے؟ ہیں؟ منجی دے؟ او منجی دے نہیں۔ ہاں۔ دوئے سچے آ جیڑے ہوندے نے، زوراں شوراں دے۔ نہ، مینوں نہیں چنگے لگدے۔ بکرا؟ ہاں، او بوٹیاں گول گول بنوا کے لے۔ نورو، ساڈے نال گول گول بوٹیاں والا بکرا سالن بننی، آویں کولی چا کے آویں۔ ہور وی چوں دھراں نوں دس لا، ہیں؟ اوئے ادھ پا دو شاتا لایا آونا، تے 70 بندہ توں ودھا نہیں کھلی۔ آ، 70 ہک تے ہے۔ بہن، سانوں نہ دیو ہے، تسی آپس وچ نہ لڑو، تسی رل تے بوٹیاں چھک لویا ہے۔ کدی تسی وی ساڈے ال آئے دے اتر۔ ہن کیوں نہ آندا پیا؟ ہیں؟ بھائی، میں تاں کوئی نہیں آونا، میرا اپنا گھر والا بہت سوہنا ہے۔ توں ایتھے بہہ، او مینوں گل کر لے۔ ہیں؟ اودے کول میں بہواں نا تاں سوہنی لگدی آں۔ او آپے مینوں اے ہر شے پکا کے کھوا لیسی۔ او تاں آپ اے پیا کوک۔ آئی گئی گھر، صحیح پیا دا تلو۔ ہیں؟ او نہیں، میں اونج دال پیا کرنا۔ اچھا، توں ہن گھر چل۔ تے میں دو شوت لے تے فروٹ لایا میں جو جیڑا ہوندا ہے، اے۔ انگور لے آ، ہیں؟ انگور۔ یا مالٹے لے، انگور کدوں لبھنا؟ مالٹے لے آویں۔ دوئے تھاڑے شاڑے نہ لے آواں۔ او لے آویں۔ ہیں؟ لے آویں۔ تے مسلی مالٹے؟ کیڑے مالٹے؟ مسلی مالٹے جیڑے۔ موسمی ہوندے نی، موسمی۔ ہیں؟ موسمی، موسمی۔ ہاں، پرسوں تاں مینوں اس ریڑھی والے مارے۔ کاں؟ ریڑھی والے۔ ہاں۔ میں نے آکھیا، "تھوڑا مسلی مالٹے پا دے۔" ہاں۔ اس مینوں لوتھے نوں تھا جڑا۔ صحیح آ۔ میں شاتے مڑ مسلی ہونا۔ ہاں، ہاں، انجے گل ہے۔ ہے نا؟ ہاں۔ چلو ٹھیک ہے، میں مڑ جاندا پیا ہوں۔ نی دروہی اے، نی دروہی اے، انہاں کماں توں کھلو ونج۔ کوئی ہووے تاں دسی ضرور، سمجھ آئی اس گل دی۔ تیری عمر بوکی ٹھپ تے لگیا جاونا، توں وت بیٹھی رہویں۔ کوئی نہیں، خیر ہے، میں اپنا سوہنا ہووے تے میرے گھر دا پتہ ہن ضرور دسی، جیڑا بھی ہو جاوے۔ توبہ استغفار، توبہ، توبہ، توبہ۔ اے تاں کور تائی ودی اے تروٹم موئی۔ اللہ پاکا، سانوں تاں ایہو جی ہمت نہ دیویں، چاہے بوکیاں چنگیاں ہون تے چاہے گندیاں ہون۔ اچھا، بھج آؤ تسی۔ نچاں، نچے نہ میں۔ او لائے لائیں چٹا لتھے دا تھا فون توں۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ تہاڈا کم ہو گیا جیڑا آکھیا ہے۔ پہلی پاسوں آ توں۔ بندے دو لے آندے نے۔ ہاں، نہیں بنا۔ دو بندے۔ سلام بننا۔ دو بندے لے آندے نے جی تہاڈے بودے واسطے۔ اے، توں کوئی نام ہی ہے۔ ہاں، کرے میں بھی۔ اچھا، نہیں ٹرو۔ ہاں، توں کھلو۔ اتاں نہیں، اتاں۔ اے، ساڈے نال ڈلاں نوں میں تھلاں۔ تسی ہن ایہدا بودا بنا، چنگا بودا بناونا۔ ٹھیک ہے۔ بس، او چھڈ دیو اتوار۔ 2000 دی پوری۔ اوئے، حوصلہ کر۔ سردار، اٹھی ہو نا۔ مر تاں نہیں گیا؟ اتنا تاں اٹھی ہو سردار۔ ہیلو، ہن او 5000 روپیہ دیو۔ 5000۔ اے دس۔ ہاں۔ او کڑبیا، او میں تینوں سیر دے مدے دی گل کیتی آ، تے میں روزی بنوا چھڑیا۔ ہائے۔